علی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی حاضر ساعت وفی کل ساعت ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و حتی تسکنہو ارزقتا ون و تمتعہو فیہا طویلا یا رب محمد وال محمد وعجل فرج رب صلی اللہ محمد وال محمد الہی مجلس عظیم بارگاہ قبول فرما۔ میرے اللہ اس پنڈ دے جتنے مرحومین حاضرین مجلس دے مرحومین اور خصوصاً بانیان دے گھر دے جتنے مرحومین اور بابا جی دی والدہ دے میرے اللہ درجات مزید بلند فرما۔ جتنے بزرگ عزادار مومنین و مومنات صف عزات بیٹھن جتنے بیماران دی شفا یابی واسطے من دعا کی جاندی ہے میرے اللہ ذکر حسین دا صدقہ بیماران و شفا کاملہ واجلہ عطا فرما۔ جڑے بے اولاد نے اور خصوصاً جڑیاں جھولیاں سکدیاں پہ انہوں حیاتیاں لے ماتمی پتر عطا فرما۔ اس نازک دورچ ہر شیعہ سنی بائی واسطے دعائے جن دے دل وچ محبت حسین ہے میرے اللہ جتنے بے رزق اور قرضدار نے انہوں والی مشہد خزانے چو رزق کثیر عطا فرما۔ جتنے احباب آئی دی مجلس شریک ہوئن اور جنہ دعا دے ہاتھ چاہیں انہوں بہت جلد زواری کربلا نصیب فرما، زواری شام، زواری مشہد و کم نصیب فرما۔ کروڑ ہاں دعا کریے تو پھر نتیجے علی دعا ہے کہ مشکل دور ہے ذکر دا صدقہ ساڑھے پردے علی حقیقی وارث دا جل ظہور فرما۔ دعا مندی قبولیت واسطے ایک صلوات باواز بلند تلاوت فرما۔ مجلس شہزادی قبولیت امام زمانہ دی آمد و سلامتی واسطے پھر بھی بلند صلوات تلاوت کریں۔ اجازت ہے نوکری دا آغاز کی تجھے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے بلند صلوات۔ للہ رب العالمین۔ تو والسلام علی اشرف الانبیاء والمرسلین بلند صلوات۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام بلند سارے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ جنہ دے امام علی یہ ہاتھ کھڑا ہوئے علم نو سلام ہوئے بولو حیدری یا علی۔ اجازت ہوئے تے فضائل دی نوکری دا آغاز کیتا جائے۔ احساس بھی ہے ایڈی گرمی چ امام حسین علیہ السلام دا ذکر سنن آئے ہو تو بے جانے ہی عبادت ہے، میرے واسطے دعا بھی ہے، میرے واسطے داد بھی ہے، مگر اگر بے کے ایڈا خوبصورت سن رہے ہو ایڈی سونی واہ واہ سبحان اللہ بسم اللہ آکھ رہے ہو تو ایدہ اجر یقیناً تن پاک سید آدس۔ 2 سطرہ تو آغاز ہے مجلس دا، انہاں 2 سطرہ دے بعد ایک قصیدہ پڑھ دے ہیں، پھر ایک قصیدہ دا حکم ہے ہو، پھر ذکر مصائب، چونکہ وعدہ ہوندہ ہے وفا کرنا ضروری ہے اور جناب دے چہریاں دی زیارت، پھر گھر گھر مجلس میں کل بھی آکھے ہی ہر جگہ تے عزاداری ہے
تو میں 2 سطر جناب دے انہاں دے حوالے کردا تو یقیناً انہاں 2 سطر دے بعد تھوڑا جا معیار بلند ہو گیا تو میرے پڑھن دا مقصد حل ہو سی. انہاں چو پہلی سطر ہے کہ 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے. بیکار وہ شے ہوندی ہے جیڑی کسے کام دی نہ ہوئے. میرے اپنے ہی بیٹھے ہو سارے گھر دی گل ہے بچپن تو لے کے ہن تک جتنی ذاکری ہے جتنی نوکری ہو تواڈے سامنے. ایک سطر دی ونڈ کر لو ونڈ تے دعا بندی ہوئے دعا کرو میں قصیدے دی سطر رکھ سطر پڑھیے کہ 9 لاکھ سمجھ لیجئے ظفر عباس بیکار کھڑے تھے. بیکار وہ شے ہوندی ہے جیڑی کسے کام دی نہ ہو. فضول چیز نو بیکار آ دن ناکارہ چیز نو بیکار آ دن جیڑی شے کسے کام دی نہ ہوئے وہ شے بیکار ہوندی. اتنے مجمع چو کسے بندے دا حق بندا ہی میرے تے سوال کردا بھئی ہے بھی 9 لاکھ تے 9 لاکھ ہی حسین دا ذاکر 9 لاکھ ہی بیکار ہو گئے. 2-4 بندے کسے ایک جگہ تے کٹھے ہو جاویں انہاں چو ایک ادھا بندہ تے کم دا ہوندا ہے. 10 محرم کوئی ایسا ویلا کوئی ایسا لمحہ کوئی ایسا وقت آیا بھئی وہ 9 لاکھ حالانکہ ہتھیار انہاں کول چوکھے تعداد انہاں دی زیادہ ایک پاسے 72 ایک پاسے 9 لاکھ. پھر بھی حسین دا ذاکر تو ممبر تے کھڑ کے آکھ رہے ہیں 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے. شبیر دے ممبر تے اگر کوئی دعویٰ کریے نا تو پھر وہ دی دلیل بھی ہونی چاہیے. دلیل میری ہر بندے واسطے نہیں دلیل میری اس بندے واسطے جڑا بندہ عباس دے علم نو جھک کے سلام کردا ہے. دوجے بندے واسطے دلیل ہے ہی کوئی نہ. جڑا بندہ عزت عباس جاندا ہے ان میری دلیل سمجھ آوے او دا چہرہ بھی کھلے تو میں راضی ہاں. اے دی وجہ کی ہے کہ 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے. کیوں؟ جب سامنے عباس علمدار کھڑے تھے. مہربانی جناب مہربانی جناب جلدی حیدری مہربانی جناب 9 لاکھ مہربانی بھائی امانت بھائی مہربانی سارے جرأت نال بولو حیدری یا علی علیہ السلام. 9 لاکھ سمجھ لیجئے مہربانی سید 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے. او دی دلیل کی ہے کہ جب سامنے عباس علمدار کھڑے تھے. چونکہ اس مجلس دی مناسبت ہے بلکہ اینا 2-4 دن جتنی عزاداری ہوندی ہے انہاں چو زیادہ تر مجلسہ دی مناسبت ہی حضرت عباس نال. چونکہ ساری مجلس دا عنوان ہی حضرت عباس ہے. پھر میں فضائل دا آغاز بھی سرکار عباس دی فضیلت تو کیتا. میرا دل لے موڑ تن قصیدہ سناواں اور قصیدہ میں بی بی سیدہ دی عظمت دا پڑھن لگے. میری طاقت نہیں میری جرت نہیں میں بادشاہ دی بیٹی دا قصیدہ پڑھا مگر چونکہ جڑی خیرات تے لفظ نے اے بی بی دے پتر عطا کر دو. ایک ساڑے واسط دی گل نہیں ہے نہ تواڈے سنن دی گل ہے نہ ساڑے پڑھن دی گل ہے. خیرات ترس ہے جس لے کربلا لیاں ہستیاں کر دیون تو جتنا کس تے سرور شاہ جی ترس ہو جائے اتنی دعا خیرات مل جاندی ہے. چلو توضیح تشریح کرن ہی نہیں لگے ایک سطر پڑھ دیں وہ سطر تے یقیناً دعا ہو جاسی. او دے بعد پھر ایک قصیدہ حضرت عباس دا پڑھ دیں اجازت ہوئے تے پڑھا سیدہ دا قصیدہ جی. کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں کچھ ایسے محمد پچھلے مائک دا آواز تھوڑا کھل سے کچھ ایسے محمد شفا بولو حسن کچھ ایسے محمد شفا. ایک باری میرے بہرحال مہربانی بولے ایسے کچھ ایسے محمد شفا. سر نہیں ہلانا لفظ بولنا ہے تو پھر لطف ہے. کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں. کوئی بندہ میرے تو پوچھے دلیل ہے آفاق کوئی دلیل ہے کس دلیل دے تحت آکھ رہے ہیں. ایک اشارہ کردہ سمجھ جاؤ تو پھر جتنی دعا بن دی ہوئے دعا کر دے ہوئے آئے. وہ زہرا کی طاہر رضا دیکھتے مہربانی جی تھوڑا جا آواز اتنا ہی حیدری ساؤنڈ چال کمال رہے. اگلا مائک ٹھیک چل رہے ذرا جڑے تھلے والے مائک نے انہوں نے سا کٹاؤ تھوڑ جا. کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں وہ زہرا کی طاہر رضا دیکھتے ہیں وہ زہرا کی طاہر. اچھا جس لئے حسین دا ذاکر سمجھا رہے ہوئے تو کچھ بندے کو انجن کر رہے ہوئے وہ پتہ بھی نہیں لگ رہے ہوندہ بھئی انہوں نے سمجھ آ بھی رہی ہے یا نہیں آ رہی. اس وجہ تو بار بار تو زحمت دینے ہیں بولن دی اور فرق نہیں ہے ڈیوٹی ہے. تسی اپنی کر رہے ہو اسی اپنی کر رہے ہیں. اس ذرا تسی نال بول دیو تو پھر ذرا حوصلہ ہو جاندے بھئی تو سمجھ آ رہی ہے تسی نال سفر کر رہے ہو. کچھ ایسے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم شفا دیکھتے ہیں وہ زہرا کی طاہر
ردا دیکھتے ہیں ایک لفظ لقب بی بی دا ام ابیہا مکھنا لیا لے میں کیویں سمجھاواں ام ابیہا دا مطلب ہے اپنے باپ دی بھی ماں میرے نالوں بہتر سمجھنا لے ہو سر چاہو تو میں سطر پڑھن لگا نبی دیکھنا چاہے جب آمنہ کو نبی دیکھنا چاہے جب آمنہ کو تو پھر پیار سے فاطمہ دیکھتے بڑی مہربانی جی جس شیر واسطے میں قصیدہ تسی جیو تہاڈا حوصلہ ہے تہاڈے حوصلے نو داد کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں وہ زہرا کی طاہر اختر عباس وہ زہرا کی طاہر ام ابیہا دا ترجمہ کیتا میرے بزرگوں دعا کر رہے ہوتے نبی دیکھنا چاہے جب آمنہ کو تو پھر پیار سے فاطمہ ایس شیر واسطے قصیدہ شروع کیتا ہے اے شیر سنو تے دعا کرو جناب بلال نو اذان دیون تو روکیا گیا ردا شفا سیدہ ایک کافی ہے شاعری دے حوالے نال تو جناب بلال بی بی دے بوہے تے آ گئے بی بی فرمایا چاچا بلال پریشان کیوں ہو تو سرکار بلال آکھیا کہ بی بی میں پریشان اس وجہ تو ہمیں اذان دیون تو روکیا گیا ہے سیدہ اذان دیون تو روکیا گیا بی بی آکھیا کیوں جناب بلال آکھیا میں نہ کہنے تیری زبان وچ لکنت بلال تو اذان نہیں دینی اجے بھی بندے سوال کر دیں بس سیدہ کون ہے ستر میں پڑھنا تے وانڈ کرو طاقت نہیں وانڈ کرو لفظ نے خیرات دے ردا دیکھتے ہیں شفا دیکھتے ہیں سیدہ دیکھتے ہیں جناب بلال آکھیا میں پریشان ہاں تو بی بی مسلح تے آئے دعا دے ہاتھ چاہے خالق کائنات دی بارگاہ وچ میری سینڈ دعا منگی مسلح تو اتر کے بی بی فرمایا چاچا بلال پریشان نہ ہو پریشان نہ ہو پریشان نہ ہو جنہوں نے بھی روکا ہے تجھ کو اذان سے جنہوں نے بھی روکا ہے تجھ کو اذان سے میں دیکھوں گی کیسے صبح دیکھتے واہ کیا بات ہے جناب تواڈے سنن دی کیا بات ہے میرے پڑھن دی بھی کیا بات ہے سارے دی کیا بات ہے کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں وہ زہرا کی طاہر ردا دیکھتے ہیں میں نے ویکھو صحیح نبی دیکھنا چاہے جب آمنہ کو تو پھر پیار سے فاطمہ دیکھتے ہیں جنہوں نے بھی روکا ہے تجھ کو اذان سے بی بی آدن میں دیکھوں گی کیسے صبح دیکھتے ہیں ایک اعتراض ساڑھے تے کیتا جاندے وہ جی شیعہ لکھاں دے حساب پیسے بھر کے تے کربلا جاندے تسی دسو جتنے بیٹھے ہو کربلا جان واسطے کسے مذہب دی لوڑ ہے اساں تے کربلا ہندو ویکھے سکھی ویکھے کرسچین ویکھے ہر مکتبہ فکر دا بندہ اور شیعہ سنی بھائی تا میں ڈھیر تعداد وچ ویکھے حسین دی نوکری کر دیا مگر شبیر دے دشمن نو پتہ نہیں کی تکلیف ہے جی اتنے پیسے بھر کے کربلا جاندے کوئی زمین خریدن کوئی پراپرٹی کوئی جگہ کوئی کار موٹر سائیکل میں تین چیلنج اچھا کافی ذرا ویکھو سیدہ شفا ردا صبح سر چاہو تے میں ہن انہاں نو چیلنج کر کے پیادا جڑے آدن جو زوار جاندے کربلا اتنے پیسے بھر دینے دی وجہ کیا ہے میں تین چیلنج کر کے پیادا علی کا موالی ظاہر ہے اس کا علی کا موالی ظاہر ہے اس کا کہاں بے حیا کربلا دیکھتے مہربانی مسلم مہربانی جناب آؤ جی آؤ ایک صلوات محمد والے محمد دی ذات بآواز بلند پڑھ دیں اچھا بندے چوکھے ہو صلوات دی آواز تھوڑی یہ کوشش کرو ذرا مل کے بلند صلوات پڑھو قصیدہ ایک ہون حضرت عباس تا پڑھیے جی چونکہ مجلس دی مناسبت سرکار حضرت عباس نال
माहौल जड़ा ना वो डिस्टर्ब ना होवे तो फिर पढ़न का लुत्फ है। माहौल अगर डिस्टर्ब हो जाए तो रब्त टूट जाए तो पढ़न का कोई फ़ायदा ही नहीं, कोई लुत्फ ही नहीं सही जी। पढ़न लगा खैबर दा पढ़िए जी, एक हज़रत अब्बास दा पढ़िए तो फिर खैबर दा ही पढ़ते हैं। गर्मी बड़ी है तो फिर ये बाद खैबर दा पढ़ दे। अच्छा जेड़े करबला दे दवार हो जरा हाथ ते चाओ, चलो चलो मालिक ले जासी। यकीनन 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 जेड़े ज़ाहिर ने उन्होंने वास्ते गल की है भाई मंजर वेख आए नो सरकार हज़रत अब्बास की जरी दा, तो जेड़े नहीं गए उन्होंने मालिक बुला लैन तो फिर वो जाके उत्थे वेखसन जो कुछ वेख्या हज़रत अब्बास की जरी ते और ज़ाहिर भी ताईद कर दे वो मेरा दिल मैं कसीदे की शक्ल ही सुनावा जनाब। जेड़े गाजी दे दर ते जांदे ने बख्त अपने जगा के आंदे ने। बिस्मिल्लाह जी। जेड़े गाजी दे दर ते जांदे ने बख्त अपने जगा के, बड़ी मेहरबानी साईं। जेड़े गाजी दे दर ते जांदे ने बख्त अपने जगा के आंदे। हाथ जाओ बोलो हैदरी, दूजा नारा हैदरी, तीजा नारा हैदरी, चौथा नारा हैदरी, बाजू बुलंद करके बोलो पंजवा नारा हैदरी। जेड़े गाजी दे दर ते जांदे ने क्यों जगह के आंदे ने, मेरे मौला दे पाक रोज़े ते अर्श वाले भी सर झुकाने। इको नारा होवे बोलो हैदरी। बड़ी मेहरबानी मेरे मौला दे पाक रोज़े ते अर्श वाले भी सर झुकाने। मेरे मौला दे पाक रोज़े ते अर्श वाले भी सर झुकाने। मेरे मौला दे पाक रोज़े ते अर्श वाले भी सर झुकाने। मेरे मौला दे पाक रोज़े ते अर्श वाले भी सर झुकाने। उन्हें आख्या कौन है हजरत अब्बास, कितनी फजीलत द मालिक अब्बास। जिथे जाइए गाजी दा अलम दिसदा है, जिथे जाइए अब्बास ते मातमी दिसदे न। मिंबर हुसैन ते खड़ के जहान नू दस रहा जो अब्बास किस हस्ती दा ना है। रब दा है वली गाजी, प्यू दी है शबी गाजी। बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह, बड़ी मेहरबानी हैदरी। अच्छा एक नारा अगर कोई बंदा लवावे बच्चा लवावे फिर या अली सारे आखे करो जो रतनाल बोलो हैदरी। जिस बंदे दी दुआ आलम थले कबूल होंदी है वो बंदा मेरे नाल मिले ते जहान नू दसिए। जेड़े बंदे सवाल कर दें जो किस अजमत दा मालिक है हजरत अब्बास, किस बुलंद हस्ती दा नाम है हजरत अब्बास, आओ मैं शेर दी शक्ल च वंड करके दस रहा। रब दा है वली गाजी, प्यू दी है शबी, बाबे वांगू मुश्किलां नू टालदा पिया है। तवज्जो तवज्जो, हाँ दीन दा करम वेखो, गाजी दा भरम वेखो, बाजुआ बिना जहान पालदा। बड़ी मेहरबानी दीन दा करम वेखो, गाजी दा भरम वेखो। फिर आखो ओ दीन दा करम वेखो, गाजी दा भरम वेखो। सर चव्या रिस्क दुनिया नू वंडांदे ने जेड़े गाजी तो मंग के खांदे ने। बड़ी मेहरबानी जनाब हैदरी। 12-14 साल हो गए मैंने इस वेड़े की नौकरी कर दिया। जितने साल मेरे अल्लाह लिखे नो भी इस वेड़े की नौकरी च गुजरने, मगर इस तो सोहनी शायद वंड मेरे को हो ही ना सके। रिस्क दुनिया नू वो वंडांदे ने जेड़े गाजी तो मंग के। मेरे मौला दे पाक एक शेर बिल्कुल खामोशी नाल जरा बच्चों ते कंट्रोल करके सुनो, चुप करके सुनो, फिर जिथे याद आया दुआ कर दे। मेरे मौला दे पाक रोज़े ते अर्श वाले भी सार झुकांदे ने। रिस्क दुनिया नू वो वंडांदे ने जेड़े गाजी तो मंग के। हुण मैं उस दुश्मन अब्बास नू चैलेंज करन लगा जिन्हें तकलीफ है बई मातमी अलम थले बवे तेरी दुआ कबूल होंदी है। पता नहीं इस अलम पिछे राज क्या है, पता नहीं हजरत। गल मेरी उस बंदे नाल है जेड़ा बंदा जानदा है कि जनाबे रसूले खुदा दी दुआ दा ना है जनाबे सैयदा।
او بندہ سر چاہے تو ہن جہان نو دسن لگا جو عباس کی سستی دنائے مرکز حیا بھی یہ خالق وفا بھی علمہ والا بنت مصطفیٰ دی ہے دعا مہربانی جناب صحیح ہے فائدہ نہیں حیدری مہربانی جناب بہت شکریہ رزق دنیا نو ونڈاندے نے جیڑے غازی تو مانگ کے میرے مولا دے پاک روزے تے عرش والے بھی سار راضی روے میری فضائل دی آخری سطر ہے میں پہلے آگیا بھئی 12-14 سال شاید اس تو سونی وانڈ میں کاری نہیں سگیا جی میں ہن کرن لگا کونے عباس مرکز حیا بھی خالق وفا علمہ والا بنت مصطفیٰ دی ہے دعا سہن مرتضی اندر ویکھ کے ہسی منظر ہس کے عرشت جبرائیل آکے جیڑے سرور دی کنڈ تے باندے نے جھولا غازی دا او جھولانے بسم اللہ بڑے مانا نلی دیاں دھیاں نو بس 8-10 منٹ اور پڑھ دے ہیں او دے بعد علم دی برہمی کدی نہ رو وہ سیدادہ 10 محرم کربلا دے میدان بندیاں بڑا مارے ہے مکھنا لیا لیا ماریا سارے نوی بڑا گیا مگر مردہ سب تو زیادہ غازی عباس نو ماریا اور مسورہ سب تو زیادہ علی دی وڈی دھی نو ماریا کوئی بندہ ہے جڑا میرے تو پوچھے بھئی ماریا تے سارے نوی چوکھا گیا انہا 2 ہستیاں نو زیادہ کیوں ماریا جے ہائے کر دیو تو میں دس دینا غازی نو اس وجہ تو ماریا گیا ایک دا چہرہ علی نال ملدا ایک دا لہجہ علی نال عباس دا چہرہ علی نال ملدا علی دا لہجہ سال دی محنت ایک جملہ پڑھ دا تے وہ دے بعد ایک وینڈ کرنا غازی دنیا تے آئے بطول دیاں دھیاں ہتھاں تے چایا جڑے پچھے بھیرا کھڑے ہون اگے کسے نان دے سو گے فضائل آئی میں نہیں بولیا ڈیوٹی ہو گئی مصاحب دا تھوڑا احترام کرو تقدس ہے مصاحب دا شبیر دی مجلس دا بطول دیاں دھیاں غازی نو ہتھاں تے چایا پرورش عباس دی آلیہ دے ویڑے چوئی جڑا بچپن آئی نا مولا عباس دا او بی بی دے سے نچ گزریا ایک سوال میں تو آڈے تے کردہ بھئی اگر کسی دے گھر کسی دا بچہ پہلا قدم چاہوے میں نے اس گل دا سرور شاہ جی جواب چاہی دے بھئی خوشی ہوندی ہے بندے رشتہ دارانو فون کر دے سن رابطہ کر سن آئی ساڑھے پتر پہلا قدم چاہیا جا پھر میں تو اتھو توڑی ویکھیا جڑے بندے پھردے ہوئے نا علاقے محلے مٹھیائیاں وانڈ دین دین وہ پھر بندے پوچھ دین بھئی یہ کس شاید دی مٹھیائی ہے یا کیوں دے رہے ہو آئی ساڑھے پتر پہلا قدم چاہے اس خوشی چسی مٹھیائیاں تقسیم کر رہے ہیں قرآن لے یا میرے سر تے رکھ لے جڑا غازی پہلا قدم چاہیا بطول دیاں دھیاں مسلیاں تو دوڑی ایک بہن عباس دا سجا بازو نہ پیا ایک کھبا بازو نہ پیا عباس نو ٹورنا شروع کیتا آئے ہی نہیں جڑا ہے نہ کر سکے علی دی نگاہ پہیے سیدہ دے زینب بھرا نو ٹورنا پہیے سکیں دیاں پیو دیاں پیرا تے جہن کیا دیئے نہیں وے بابا آئے دے آسرے تے ٹورنا پہیے بس اتنی ہائے کر دیا ہو تو میں ایک حصہ مصاحب دا تاڑے تک اللہ تاڑا سر دماتم قبول فرماوے نوکر فرمایا نہیں بابا نوکرہ اقبال نوکرہ آدھی ہے نہیں وے بابا میں تے دے آسرے تے ٹرنا پہ سکھ دی گزر دریا وقت ناراض نہ ہوئے آئے میں ایک حصہ چھوڑ کے پڑھ رہے ہیں عباس 4 سالان دے ہو گئے ایک باری بولو کتنے سالان دے ہونے گل توڑے دینے چاہ گئی بھائی بی بی دے ویڑے چ عباس دا بچپن گزریا آلیہ دے ویڑے چ غازی عباس دا بچپن دا وقت گزریا ایک دن سین ام البنین سڑے آئے بہن فضا جی فرمایا ایک باری غازی ناکھ میرے ویڑے چاہوے فضا ہوتے آئی جتھے بطول دیاں دھیاں تے عباس انج کھڑ گئی سین فضا انج کھڑ گئے فرمایا بادشاہ تو ماں اپنے ویڑے سدے ہے نہیں شیعہ جڑا اس گل تے ہائے نہ کر سکے
بزرگاں دے نجے غازی نہیں اٹھیا بطول دیاں دھیاں اس بوئے تے کھڑ گئیاں جتھوں غازی ماں دی حویلی آونا آلے آلے قدم چاہ کے عباس اس دروازے دے قریب آئے دوئیں بہنہ غازی دا سر چم کے پیاں دیاں عباس جتنا جلدی ہوئی ساڑھے ویڑے واپس ہاتھ بننے اس کے ہوں فرمایا تو جان دے نا تیرے بغیر سانے ویڑا چنگا نہیں لگدا کدی نہ رو جڑے اس غم میں پہ روندے ہو محسن عباس سے اللہ کسے غم میں نہ رو اچھا مرشدادی قدمت ہاتھ رکھے استماع دی حویلی چاہ گیا دل میں ایک وینڈ کر کے علم دی برامدگی کروا سکتا ہے لیکن میں پڑھ رہی اس وجہ تو رہی ہاں بھئی توڑی سال دی محنت ہے میں 2 لفظ نہ تک پہنچا لوں اور رہائی کر کے پردے علی نرازی کر لیں عباس ہوتے آئے جتھے ماں مسلح تے آئی اے حالت غازی دی سلام علیکہ السلام اما تسی بلائے جی عباس میں بلائے اما حکم کرو بی بی آدھی نماز پڑھیا ظفر عباس ہی بندے دی ہائے چاہی دی جی اما پڑھ لئیے بی بی آدھی کتھے پڑھیے غازی آدھے بہنہ کول نہیں تسی سمجھے ہی نہیں میں پھر آدھا صحیح نماز پڑھیا جی اما پڑھ لئیے کتھے پڑھی اما بہنہ کول بی بی آدھی غازی کیڑیاں بہنہ آدھے اما زینب و کلثوم بی بی آدھی غازی سجا ہاتھ چاہ میرے سر تے رکھتے ان کہیں نہیں ڈسیا او بطول دیاں دھیاں تو نوکرانی دا بچڑا ہے او تیریاں بہنی نہیں ہائے او تیریاں سینیاں کدی نہ رو وہ حسن او تیریاں سینیاں او تیرے بھرا نہیں حسن تے حسین تیرے سردار ہیں عباس میرے قریب باؤ عباس ماں دیا قدمچ بے گیا غازی میری گل یاد رکھی جڑا میری ڈولی مدینے آئی تو میں بطول دے بوئے تے پیر نہیں رکھیا بی بی آدھی میں متھا رکھ کے وعدہ کیتا میں بھی وفا کرساں میری اولاد بھی وفا کرسی ٹھیک ہے اماں بی بی آدھی یاد رکھ اسی خدمت کران آلے نہیں اسی خدمت کران آلے او بھی عباس ماں گلہ پہ کر دیئے نکے نکے ہاتھ بان کے آدھے اماں جڑا 4 سال بہنہ سڑدہ رہا بی بی آدھی تن معافی میں لے دے سما دے پیر چم کے آدھے اماں پہلے دی معافی لے دے ایک ویلاونے تو آکھنے عباس ساڑھ زینب نو بہن انشاءاللہ اولاد دے دکھ نہ ویکھو جڑے ہائے کر کے پیرون دے ہو اولاد دے دکھ نہ ویکھو جڑے ہائے کو بلند ہائے کر میں نہ کرا سے فرمایا نہیں عباس اچھا ایک منظر ذرا دے نچ رکھو بھائی اس بوئے تے نا علی دیاں دھیاں کھڑیاں بکیڑے ویلے غازی ماں دا سلام کر کے ساڑی حویلی چ واپس آوے عباس جب تک میں مسلح عبادت تے اما حکم کرو بی بی فرمایا پیرا چو نہ لین لا سار تو امام او دھوپ تے کھڑ جا اما کے کرا فرمایا میرا سبق یاد کر اما حکم کرو فرمایا سبق یاد کر زینب تے کلثوم میریاں بہنی نہیں سینیاں حسن تے حسین میرے بھیرا نہیں سردار نحال گئی مدینے دی نگری جڑا 4 سال دے غازی پیرا چونا لین لہائیے سر تو امامہ لہائیے عباس دھوپ تے کھڑ کے آسمان دے پاسے وے کیا دے میرے اللہ میریاں بہنی نہیں سینیاں حسن تے حسین میرے بھیرا نہیں سردار آئے نہیں جڑا ہائے نہ کر سکے علی ویڑے ہی داخل ہوئے نہ امال بنین آلے پاسے گئے نہ زینب آلے پاسے اوتھے آئیں جتھے 4 سال دا غازی ہاں علی عباس نوحان اللہ کیا دن غازی سبق بعد چی یاد کریں میری زینب تھاک پہیو مرحبا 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 آباد رہے ہائے کرنا لے توڑا سردمات تملہ قبول فرما غازی جس وڑے دا تو دھوپتے کھڑے ہوئے ایک میری زینب دیوال کھلے ان ختم 4-5 منٹ دی نوکری ہو رہے گی پھر علی عباس نو چایا اپنے ویڑے لے پھر تاریخ لکھ دیئے بھئی عباس زینب نو بہن نہیں سڑیا وقت بڑے اوکھے آئے 28 رجب مدینہ چھٹیا 8 ذوالحج بدھے حرام کھلے میری سینڈ مامل دا پردہ ہٹا کے عباس دا چہرہ وے دی رہی 2 محرم کربلا آگئے ازاداروں 7ویں پانی بند ہویا سرور شاہ جی چاڑ پہ اڈا ہمیں دڑی بزرگا دیا نہ چڑھیا نہ زینب اجڑیا ایڈامی دڑی چڑھے معصومہ خالی چام جا کے ہر خیمے چک واری گئی ہے مگر المال دے خیمے 9 واری گئی ہے جڑا 9ویں دفعہ گئی ہے مکھنالی آلیا جان پئی ہے فضل دی ماں دیے وے غازی اجڑ دے پیا ہے سکیل نہ مٹیاں تے جان پئی عباس بلا تشبیح اٹھے 2 زانووں کے زمین تے بے گئے معصومہ رنی کیوں ہے فرمایا چاچا تو ہی جینے تے میرا اسگر تسا پہ مرد غازی آدر میں تیرے بابے کل کئی واری گیا مگر وہ اجازت نہیں دیندہ
اگلا وین کرن تو پہلے دعا کردہ میرے اللہ شاء اللہ کسی دا جوان بھرا نہ مرے. بھرا مردے پہ ہوئے نا تو پھر بھرا کھلو نہیں سکتے. ہاتھ کمرتے گلیاں بازار چاہتے ہیں لوگوں دعا منگو میری کمر دا دور مکیا ویندا. ادو معصومہ چاچے دا ہاتھ نہ پیا. ادو شبیر تو کرسی چھوٹ گئی. حسین ابالے قدم چاہ کے معصومہ نو ہاں نہ لائے نکے نکے ہاتھ پہ ہو دی داڑی تلے رکھ کیا دیے بابا میرا اصغر تسے سیدہ دے سوچ کے ٹوری تیرا 6 مہیلیاں دے میرا 32 سالاں دا بھرا. فرمایا بابا میرا اصغر تس ہے. اجے معصومہ تے حسین گل کر رہے ہیں. غازی دے ہاتھ حسین دے قدمہ تے آئے. بس اے دے بعد ایک وین امام ڈٹھا عباس دے ہاتھ. غازی کو جاکھنا چاہنا ہے مولا میرے میدان ہی ٹورو. شبیر آدھر میں تو نہیں ٹورنا جس بندے دے ذہن اچ پچھلے 8-10 منٹ دا مصائب ہے. غازی آدھا مولا ہون توڑی تا جتنے گئے تو ساں ٹورے ہے من کس ٹورنا ہے. بھرا دی داڑی چمکا دن تے ننہ ٹورنا ہے جنہ بچپن ہی ٹورنا سکھایا. اچھا مولا میں عالیہ تو اجازت منگا. فرمایا وانج علی دی تو مانگ اجازت. عباس خیمے چو نکلے تے ہاتھ بان کے دے دعا کریں اجازت مل ونی ورنہ نوکر مرویس. اے جیڑی گل آئی اتنا اس وجہ تو میں پڑھ گیا نہیں تو میں اتھوئی مضمون شروع کر کے برآمدگی کرا سکتا اس. اے خیمے دا پردہ ہون عباس نو ماں دا سبق یاد آ گیا بھئی یہ علی دی دھی ہے تو میں نوکرانی دا بچہ. عباس باہر کھڑ گئے. خیمے دے باہر کھڑ کے حضرت عباس ایڈا رنن جو مسلح تے تڑپ گئی علی دی تھی. بی بی آدھی اماں فضا میں نہیں لگتا میرے بوئے تے کوئی سوال ہی آ گیا. سین فضا گئی ہے مکھنا لیا لیا ماتم کر دی ولی ہے. فرمایا اجڑ دی پئیے. عباس سوالی بن کے آیا کھڑا. مسلح چھوٹ گیا. خیمے دا پردہ ہی علامہ مجلسی لکھتے ہیں باہر عباس سے اندر علی دی تھی آئی. اے اندروں کھڑ کے میری سین ہولے ہولے پوچھے 5 بندے بھی ہائے کرو تو میں وینڈ کرا. میری سین پہ یادی ہے باہر عباس ہے. جی سیدہ میں عباس ہاں. بی بی آدھی اندر لانگیا. غازی آدھے نہیں اندر نہیں آندہ. بی بی آدھی کیوں نہیں آندہ. ہاتھ بان کے آدھے میری سین نوکران دی ہاتھ دروازے تک ہوندی. بی بی آدھی نوکر ہے جی میں توڑا نوکر ہاں. میں نے گل دا جواب دے میں ساری زندگی ہے نا ہتھاں تے 2 چیزیں چاہیاں یا میں قرآن چاہندی رہی ہاں یا میں 4 سال چاہ. بی بی آدھی میں تین کھڑین دی رہی ہاں کدی نہ رو. فرمایا میں حکم پی دینی ہون مو مدینے والے پاسے کی تو سما راضی رہے. وہ بطول دی تھی یہ حکم پی دینی. ایک بند پڑھا جی 2:17 میں پڑھ دا. محرم تو علاوہ بڑیاں گھٹ پڑھ دا لیکن یقیناً تو اڈی عبادت ہو جاسی. عباس اندر آئے. بی بی آدھی میرا حکم ہے اے حالت عباس دی تیری وفا تو بھیڑا دے پردے قربان کریے. بی بی آدھی سر چاہتا میں نویک سر چاہے اس مگر اکھا نیس کھولیاں. بی بی آدھی مانگ. غازی آدھے میں موت دی اجازت دے. لفظ موت غازی دے منہ چو نکلیا. نشانیاں لی دی دھی دے چہرے تے آئیں. بی بی آدھی اماں فضا وانجی کی خیمے آگ جس زینب دا اجڑ نہ ویکھنا یا جالیہ دے خیمے آوے. ساریاں بی بیاں آلیہ دے خیمے. عباس انج منظر ڈٹھا. میری سینہ دیئے ہون مانگ. غازی آدھے موت. ہر بی بی برکہ لہا کے زمین تے سٹیا. عباس کانڈ کر کے ٹوریا. بی بی آدھی کہ حسرت پوری کرے کہ حصہ پھر چھوڑ رہا. غازی آدھے حکم کر. بی بی آدھی پھر سکتا ہے اپنا گھوڑا میرے خیمے منگا. آدھے کیوں سیدہ بی بی آدھی وے غازی میرے سامنے گھوڑے تے سوارو میں ویکھا تے صحیح میرا بابا علی گھوڑے تے کیویں چڑھ دا. عزاداروں ماتمیوں عباس دا گھوڑا آلیہ دے خیمے. بی بی آدھی بسم اللہ میرے پڑھ کے نا میرے سامنے گھوڑے تے سوار ہو. عباس ہولے ہولے قدم چاہ کے نا گھوڑے دے قریب آئیں. ایک باری سجے ڈٹھے پھر کھبے ڈٹھے پھر زین تے متھا رکھے. ہولے ہولے غازی آدھے میرے اللہ شاءاللہ کوئی غریب نہ ہوئے. میری سین حکل دیتی ہے غریب کیوں سڑائے ہی. آدھے اگر جڑا گھوڑے دے قریب آوا ادو اکبر آویندا ادو قاسم میری رکاب نپدا. مکھنا لیا لیا قاسم دا نام آئے. 2 مہندی والے ہاتھ رکاب بچائن. ہولے ہولے آواز آئیے چاچا چڑھیا میں کبرا چڑھاونا. مرحبا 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 مرحبا. ہوگی امتحان نہیں لینا. لمبا پڑ گیا بڑا لمبا پڑ گیا. گرمی ہے امتحان نہیں لے رہا مگر حسرت بانی آن دی تو میں تین ایک وین سنانا چاہنا. حضرت عباس نیزے دی ٹیک لے کے گھوڑے دی زین تے بہ گئے. عباس گھوڑے نو آدھیں ٹور مگر ٹردہ نہیں. غازی ڈٹھا تے معصومہ دے ہاتھ بدے ہویا ہے. آدھی چاچا یا لہیا یا میدان ٹر جا. ایک اشارہ سمجھو کیوں سید آدھی. بی بی آدھی جڑے ویلے دزین تے چڑھے ہیں 3 وار میرا پیو مٹی تے منہ دے بھا.
عباس گھوڑے تو لتھے من ویک شبیر دے خیمے قدمت ہتھ رکھیا دے مولا رننے کیوں حسین سر چاہ کیا دن غازی تیرے کول ہتھیار کتنے آدھے مولا جتنے جنگجو جوانہ کولوں دن سیدہ دے سارے ہتھیار رکھ چاہے کو تلوار لئی وانج تلوار دا نام آیا فضل دا پیو زمین تے جھان پی آئے شبیر دیا پیرہ تے سر رکھے آئے غازی وین کی تے کربلا حل گئی ہے اے لے تلوار او میں نہیں لڑدا ہکا ملت غریب تلاچا غازی یاد ہے میں نو زینب وطن پہنچا ون دے ایک لحظہ جنگ رکے کرو سردماتم حسرت عالیہ دی اتنی ہائے کری نوکران آلہ گواہ بن جاوے او اے لے تلوار او میں نہیں لڑدا ہکا ملت غریب تلاچا غازی یاد ہے میں نو زینب وطن پہنچا ون دے ایک لحظہ جنگ رکے اچھا جے تو اڈا دل لے تو میں ایک ستروں پڑھ دا 2019 میں کربلا اے باندھو تھے پڑھیا جتھے غازی عباس دا سجا بازو کلم ہویا جڑے زوار و تائید کر دے سو واحد شہید حضرت عباس کربلا دا جڑا ایک جاتے دفن نہیں ہے کدائی عباس دا سجا بازو دفن نوکرا ہائے کرنا آئے تیرے واسطے چھے مک گئی میرے حصے دی نوکری بابا حسن شاہ جی وین میں اوتھے کیتا جتھے غازی دا بازو کلم ہویا ٹر گیا عباس میدانچ ادو غازی پانی دمشق بھریا ادو گھوڑے دی واگ والائیے ادو اعلان ہویا غازی پانی لے گیا سمجھو جنگ ختم ہو گئی اعلان ہو مردی دے رہی غازی دے بازو کلم ہو گئے ادو عباس گھوڑے تو جھکیا ہے خیمے آلے پاسے ڈٹھا ہے او عباس نے لہ دیا اوہ کل ڈیتی تے شبیر کویچ سہرا دے غازی یادے پیا اوکھا لہنا ہو گئے نیدوں میں بازو کلم شیعہ بندے دی ہائے چاہی دیئے حسین اٹھئے سیدہ دے غازی اپنی موت دا فکر ہے اچھا وین کیتے عباس کربلا حل گئی ہے اور میں نوں اپنی موت دا فکر نہیں میں نوں فکر نیون دی ماں دے غازی یادے 9 لاکھ دے وچ ہن کے بنسی میری سین دی پاک چاہو پڑا مصائب ایک باری ہلکے دماتمی ہاتھ چاہوے جڑا اجے توڑی ہائے نہیں کر سگیا غازی یادے آقا جلدی آ غلام جھاڑ پی آئی شبیر منہ دے بھار جھڑیا مکھنا لیا لیا میدان دے پاسے وے کیا دے بول نہ بول دید میری مک گئی کمر میری جھک گئی کلہ رہ گیا تو میں نو چھوڑ کے نہ آئے سردماتم کلہ رہ گیا تو میں نو چھوڑ کے نہ جا تینو میں لہا بیٹھایا سرا مقابے ہن بچ دی غازی میری بہن دی ردا تینو میں لہا بیٹھایا سرا حضرت عباس دا علم شبیر چوین کر کے آدھا غازی بول اور بھرا مٹیاں تے جھان پی آئی عباس نہیں بولیا شبیر دا وین آئی بول نہ بول دید میری مک گئی کمر میری جھک گئی کلہ رہ گیا تمہیں سردماتا دید میری مک گئی ہے کمر میری جھک گئی ہے تینو میں لہا بیٹھایا سرا مکا بیٹھا ہن بچ دیا ایک باری ہلکے دماتمی ہاتھ چاہوے میں آخری وین کرا جڑا بندہ اجے توڑی ہائے نہیں کر سگیا 10ویں دی ڈیگر ڈھل گئی علی دیاں دھیاں دے خیمیاں نو بھا لگی شمر اس خیمے چاہے جتے حسینی اجازت لیندہ اس ویلے علیہ فراد دے پاسے وے کیا دیئے بھین کلی رہ گئی تیرے داوی لے گئی مان میرے مک گئے تے آپ سم پہ آئے بھین کلی رہ ماتم حسین ماشاءاللہ